اور شکل دکھاؤ سجن، اوہ مٹھڑیاں گالیاں لاؤ انج انج ساڈا سر تقریباً کا وزن ہونا ہے 2 کلو یا 2.5 کلو کا وزن ہے ساڈے سر کا، لیکن ساری زبان کا جڑا وزن ہے وہ ایک شٹاکی دی اسی 2.5 کلو کا سر جنہیں ہلا لینے ہیں، کوئی زبان نہیں ہلاندے، سر ہلان نال ثواب نہیں ملتا، شٹاکی دی زبان اسی ہلاواں گے نا، یعنی سبحان اللہ آکھاں گے تے سبحان اللہ سین بے الف ہے نون 5 حرف نے تے ایک حرف پڑھن دے بدلے وچ اللہ تعالی 10 نیکیاں 10 گناہ معاف تے 10 درجے بلند، جڑا ایک واری سبحان اللہ آکھدا ہے 50 نیکیاں 50 درجے بلند تے 50 معاف ساڈے بھی تے مرن والے بھی، ایک بڑی سوکھے جے لفظ نے سبحان اللہ، یہ تو ہر بندے نو آندا ہے نا، جڑا مسلمان ہے بحیثیت اس میں سبحان اللہ لفظ آندا نا۔ میں جو بھی تواڈے سامنے پیش کراں گا جتے جملہ مکمل ہو جائے، اگر تانوں سمجھ لگے تواڈے دل دے وچ سٹ وجے تے پھر سبحان اللہ ضرور اٹھ جائے گا۔ جان گے انشاءاللہ، جان گے بندیاں دی بولی جی کرا گے انشاءاللہ۔ اللہ مختی، اے میں شعر پڑھ رہا کہ ساڈے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ وچ گولڑے دے تاجدار پیر مہر علی شاہ تسی نام سنے ہونا ہے، وہ جدوں حضور دی بارگاہ وچ حج کرن واسطے جا رہے سن تے وادی ہمرا اتھے آپ نو اثر ٹائم نیند آ گئی تے آپ دیاں اثر دیاں سنتاں قضا ہو گئیاں تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا وادی ہمرا وچ دیدار ہویا تے فرمایا پترا تیریاں اثر دیاں سنتاں قضا ہو گئیاں نے، عرض کیتی حضور سنتا ہی نا، اثر دیاں سنتاں جڑیاں ہوندیاں نے او نفلاں دے یعنی مطابق ہوندیاں نے، او غیر موقدہ نے، تو حضور فرمایا کہ تو میرا پتر ہے، تو میری آل ہے، یہ لوکی چھڑن تو نہ چھڑ، تے اتھے پھر جدوں دیدار کیتا تے او پھر نقشہ آپ نے پیش کیتا اپنی زبان وچ کہ اللہ مختی مخاطب برد یمان، من بھاوری شکل دکھاؤ سجن، اوہ مٹھڑیاں گالیاں لاؤ مٹھا جو وادی ہمرا سن کرے، اس صورت نو میں جانا کھاں جانا جان جہانا کھاں، او سجیا کھت رب دی میں شانا، جس شان تو شانا سب بنے اللہ رب العزت دی پاک بارگاہ وچ حمد و ثنا اور سونے محبوب صلی اللہ علیہ وسلم دی مقدس بارگاہ وچ درود و سلام عرض کرنے تو بعد میرے بزرگوں، میرے عزیز بھائیوں، آپ سارے آج اتھے برخوردار بھائی سلطان مرحوم دے سارے ثواب واسطے حاضر ہیں کہ جتنی دیر اسیں بیٹھنا ہے اللہ اور اس کے رسول کی رضا واسطے بیٹھنا ہے، لیکن جو بھی اسی سبحان اللہ یا ماشاءاللہ جو بھی الفاظ اسی اپنی زبان وچوں نکالاں گے وہ مرحوم دے درجات دی بلندی واسطے یعنی پیش کیتے جائیں گے۔ سب تو پہلے گل یہ کہ ایس وقت یعنی ساڈے مسلمان ہون دا درجہ کی ہے، ساڈا کیڈا بڑا مقام ہے۔ پہلی گل میں تو شروع کرن لگیاں کہ ایس وقت جس زندگی وچ جس معاشرے وچ اسی اپنی زندگی گزار رہے ہیں، حالی بھی اسلام دے مذہب تو علاوہ اور مذہب ہیں، مثلا سکھ حالی موجود ہے
تے انہاں دا مذہب بھی موجود ہے. عیسائی حالی موجود ہیں تے انہاں دے گرجے بھی موجود ہیں. اپنے اپنے گرجیاں میں وہ عبادت کر رہے ہیں. ہندو حالی موجود ہیں تے انہاں دا مذہب یعنی مرن تو بعد وہ بندے نو ساڑ دیندے ہیں. یہ انہاں دا مذہب ہے, انہاں دی روش ہے. اسی طرح یہودی بھی حالی موجود ہیں تے انہاں دے کلیسے بھی موجود ہیں. لیکن سوچن والی گل ہے کہ حالی بھی عیسائیاں دے گھر پتر جم رہے ہیں, یہودیاں دے گھر بھی پتر جم رہے ہیں. مجوسی جڑے اگ نو رب آکھدے نے پتر انہاں دے گھر بھی جم رہے ہیں. ہندوؤں دے گھر بھی پتر جم رہے ہیں. لیکن اتنے ونڈ کرنے والی گل ہے جدو تمہیں سمجھ لگی تو تسی سبحان اللہ دی کنجوسی نہیں کرنی. سبحان اللہ اچھی آواز دے نال آکھنا ہے کہ جدو پتر جمدا ہے نا یہودی دے گھر پتر, تو او دا ابا ہاتھ وچ اگ پکڑدا ہے تے کوٹھے تے چڑھ جاندا ہے. اس بچے دا او ابا اس اگ نو اس طرح گھماندا ہے تاکہ خاندان میں پتہ چل جائے کہ میرے گھر پتر جمع ہے. اسی طرح جدو عیسائی دے گھر پتر جمدا ہے تے او صلیب دا نشان ہے. میرے لئے اس طرح صلیب دا نشان جڑا تسی عیسائیاں دی قبراں تے کدی ویکھیا ہوئے گا, جدو پتر جمدا نا عیسائی دے گھر تے او صلیب اس بچے دے گل وچ لٹکا دیندے نے کہ خاندان وچ سجنا بیلیاں وچ پتہ چل جائے کہ میرے گھر پتر جمع ہے. تے ہندو دے گھر جدو پتر جمدا ہے وہ اس طرح یعنی کالک دا اس بچے دے متھے تے نشان لگا دیندے نے, پتہ لگے کہ میرے گھر پتر جم پیا. جدو سکھ دے گھر پتر جمے تے او سکھ وال نہیں کٹن دیندا, تے جدو مجوسی دے گھر پتر جمدا ہے تے او اس بچے دی خوشی واسطے ڈھول ماردا ہے. ڈھول واہ سونے محبوبہ صلی اللہ علیہ وآلہ وسلم کیسا اسلام پیش کیتا ہے کہ کسے دے گھر پتر جمے او صلیب لٹکاندے نے, کسے دے گھر پتر جمے او متھے تے کالک دا نشان یعنی ٹکا لاندے نے, کسے دے گھر پتر جمے او وال نہیں کٹن دیندے, کسے دے گھر پتر جمے او اگ بال کے دستے نے, کسے دے گھر پتر جمے او ڈھول مار کے دستے نے. تے پتر جم پیا مسلمان دے گھر, نہ ڈھول ماریا, نہ اگ بالی, نہ صلیب لٹکایا, نہ متھے تے ٹکا لایا. اکھے کی کریے, اکھے مولوی نو سدو, کنا وچ اذان پڑے, پتہ چل جاوے کہ اے پتر سکھاں دے گھر نہیں جمیا, یہودیاں دے گھر نہیں جمیا, عیسائیاں دے گھر نہیں جمیا, مجوسیاں دے گھر نہیں جمیا. اوے جدیاں کنا وچ رب دی اذان پڑی جا رہی ہے مسلمان دے گھر پیدا ہو. تو سبحان اللہ بندی سی نا, لیکن تسی کنجوسی کر گئے ہو, بڑے کنجوس لوگ ہو یار, اونچی کہو سبحان اللہ. پتر جمیا مسلمانوں دے گھر تے کنا وچ اے اذان اسی دینے ہیں, پتہ چلدا ہے کہ مسلمان دے گھر پتر پیدا ہویا ہے. تے اس رب دا ساڈے تے کیڑا بڑا کرم ہے. سوچ انشاءاللہ میری تھوڑی جی گفتگو ہوئے گی, لیکن راتی بھی جدو تسی سو گے نا انشاءاللہ تواڈے سینے دے وچ اے جلن آئے گی کہ رب دا ساڈے تے کیڑا بڑا کرم ہے کہ اس نے سانو انسان بنایا ہے. اگر وہ چاہتا یہ سوچنے والی گل ہے, بزرگ بیٹھے نے پرو پنجاب مکان والے گل دی ونڈ کرن والے کہ اگر اللہ چاہتا سانو انسان دی بجائے کسی ہور مخلوق وچوں پیدا کر سکتا سی. یہ اس دی ونڈ ہے, اس کو کوئی روکن والا نہیں. اگر وہ چاہتا سانو کسی جانور دی شکل وچ بنا سکتا سی, سانو بندر دی شکل وچ بنا سکتا سی,
سانو رچ دی نسل وچوں پیدا کر سکتا سی، سانو نجاست دا گندا کیڑا بنا سکتا سی، لیکن اس رب دا ایڈا بڑا کرم ساڈے تے کہ اس نے نہ تو سانو بندر بنایا ہے، نہ سانو رچ دی نسل وچوں پیدا کیتا ہے، نہ سانو کسے کتے دی نسل وچوں پیدا کیتا ہے۔ اس رب دا اسی کتنا شکر ادا کریے کہ اس نے سانو او جسا عطا فرمایا ہے جس جسے وچ رب نے سونے محمد نو پیدا کیا۔ اللہ نے سانو انسان بنایا ہے، اور انسان بھی عام انسان نہیں۔ اللہ فرماتا ہے کہ میرے بندیو تسی بھی صورتاں بنا دے ہو اور شکلاں تے تصویراں بنا دے ہو، تے میں بھی شکل بنانا۔ یا اللہ تو کیویں بنانا ہے؟ فرمایا هو الذی یصورکم فی الارحام کیف یشاء۔ اور میرے بندیا میں تیری ماں دے رحم وچ تیری تصویر بنانا۔ قرآن سن کے سبحان اللہ دیکھنا چاہیے۔ بابا تو آخلا سبحان اللہ۔ میں تیری ماں دے رحم وچ تصویر بنانا۔ اے تسی دیکھے ہوئے گا بازاراں میں جاؤ نا، مارکیٹاں وچ، اوتھے تانوں اے تصویر بناون والے فوٹوگرافر ملن گے۔ تے تصویر بنان واسطے لائٹ دی چانن دی ضرورت ہوندی۔ اگر چانن لائٹ نہ ہوئے تے تصویر نہیں بن سکتی۔ کہ اللہ فرماندا ہے کہ میرے بندیا اگر میں بھی تواڈے ریت لائٹاں بال کے تصویراں بناندا تے پھر تواڈے تے میرے وچ فرق نہیں رہنا۔ یا اللہ تو کیویں بنانا ہے؟ اور قرآن وچ اللہ فرماندا ہے یا قلوبکم فی بطون امہاتکم خلقا من بعد خلق فی ظلمات ثلاث۔ اوے میرے بندیا تو جدوں بھی تصویر بنائے گا تے روشنی وچ بنائے گا، میں جدوں بنانا تے تین اندھیریاں وچ بنانا۔ یا اللہ کیڑے کیڑے؟ فرمایا پہلا تیری ماں دے پیٹ دا اندھیرا، دوسرا تیری ماں دے رحم دی جھلی دا اندھیرا، تے تیسرا رات دا اندھیرا۔ اما تیری نو پتہ نہیں سی، ابے تیرے نو پتہ نہیں سی، تیرے دادا دادی تیرے نانا نانی سارے ستے ہوئے سن۔ اگر میں رب بھی سو جاندہ تے تیرے سونے سونے اے رخسار بنانا، اور تیرا نک کون بناتا سونا جیا، اور تیرا پیارا متھا کون بناتا؟ تے پھر 9 مہینے تیری ماں دے پیٹ وچ تینوں پانی بھی دیتا ہے، تیری ساری خوراک دا انتظام بھی کیتا ہے۔ 9 مہینے تو بعد جدوں تینوں لے کے آئے تے ایویں نہیں لے کے آئے۔ یا اللہ کیویں لے کے آئے؟ فرمایا تیری آنکھاں وچ کجل پا کے تے معصوم لباں تے لالیاں لا کے جدوں تینوں باہر لیاندا نا تے تیری اماں ویکھیا ہے وہ بھی خوش ہو گئی ہے، باپے نے ویکھیا ہے وہ بھی قربان ہو گیا۔ اونچی بول سبحان اللہ، تھوڑے محبت نال ایک بار ہور آکھ دیو سبحان اللہ۔ اتنے میں گل کرنا چاہنا تاکہ ساڈے ضمیر تھوڑا جہا جوڑیا جائے۔ اسی یعنی دنیا دے پیچھے بڑے ہیں، لیکن جس رب نے جس شے واسطے سانو پیدا کیتا ہے اس تو تھوڑا سے دور ہے۔ اگر رب چاہندا سانو سپ بنا کے زمین تے لٹا سکتا ہے، یہ اس دی ونڈ ہے۔ جنگل دا شیر بنا کے سانو زمین تے جھکا سکتا سی، اٹھ بنا کے زمین تے جھکا سکتا سی، ہاتھی بنا کے زمین تے جھکا سکتا سی۔ اللہ فرماندا ہے کہ میرے بندیا یہ جننے بھی جانور نے جنی دیر لقمے دے اگے جھکن گے نہیں، وہ لقمہ انہاں دے منہ تک نہیں پہنچے گا۔ اے میرے بندیا میں تینوں اشرف المخلوقات بنایا ہے، میں تینوں لقمے دے اگے ڈگن واسطے نہیں پیدا کیتا، اور تینوں برکی دے اگے جھکن واسطے پیدا نہیں کیتا۔ جدوں تیرا کھان تے دل کرے گا نا تینوں 2 ہاتھ دیتے نے، یہ تروڑ کے اپنے آپ تیرے منہ تک پہنچا دینا۔ تے خبردار ٹکر دے کے نہ ڈگی پیا۔ ہاں اگر تیرا ڈگن تے دل کر پوے تے پھر ٹکر کے نہ جھکی، اپنے سونے رب دے کے ڈگ پائے۔ اے سانو رب نے کی دیتا ہے نک۔ بندہ جو بھی کرتا ہے ایس جھوٹے نک واسطے کرتا ہے۔ یعنی مثلا میں کپڑے پائے نے نک واسطے پائے نے کہ 4 بنے میں بیٹھنا۔ ایک بندہ اپنے پتر دا چنگا ولیمہ کرتا ہے، کس واسطے کرتا ہے کہ برادری وچ میرا نک رہ جائے۔ 4 بیلی بناتا ہے، کیوں بناتا ہے کہ میرا نک رہ جائے۔ چنگی گڈی رکھتا ہے، کیوں رکھتا ہے کہ یار میرا نک رہ جائے۔
لیکن جدوں ایس جھوٹے نک نو بندہ اللہ دی بارگاہ وچ سر سجدے دے وچ رکھ کے رگڑدا ہے نا، اس وقت اللہ فرماندا ہے او میرے فرشتوں گواہ ہو جاؤ. یا اللہ کس گل تے؟ فرمایا کہ میرا بندہ ایس جھوٹے نک دے نال جو بھی کردا رہا، جو بھی کرتا رہا سو کرتا رہا، پر ہن اے نک رگڑ کے میری بارگاہ وچ اقرار کردا پیا ہے کہ اے میرے پیارے پروردگار، میرے ورگا گناہگار کوئی نہیں تے تیرے ورگا داتا کوئی نہیں، میرے ورگا مسکین کوئی نہیں تے تیرے ورگا سخی کوئی نہیں. اللہ فرماتا ہے کہ فرشتیوں گواہ ہو جاؤ، اے میرا بندہ ہن اقرار کیتی بیٹھا ہے اپنے نک نو رگڑ کے. جڑا کسی چودھری دے اگے اس نے نک نو نہیں رگڑیا، کسی نمبردار دے اگے نہیں جھکیا، میں رب دے اگے جھکیا کھلوتا ہے. ہن تسی گواہ ہو جاؤ، ہن بھی اگر اس دے گناہاں نو معاف نہ کرا تے مینوں محمد بندہ. شیخ اسحاق جی ایک بزرگ گزرے نے، بڑے بابے نو پتہ ہونا ہے. شیخ اسحاق جی فارسی دے بادشاہ نے، انہاں فارسی دے کلام کتاباں لکھیاں نے. وہ فرماندے نے کہ بندہ جدوں پیدا ہوندا ہے تے روندا ہے. میں جدوں پیدا ہویا سی تے روندا سی، لیکن میرے وڈکے، میرا پیو، میری ماں، میرے پیو دے نال جڑے ہندو مخلص ہیں وہ سارے ہسدے ہیں. میں روندا سی، تسی جدوں پیدا ہوئے سی روندے سی، لیکن تواڈے جڑے چاچکیاں یا دادکیاں نانکیاں نو سارے ہسدے ہیں. تے بابا فرماندا ہے شیخ اسحاق دی بندہ جدوں پیدا ہوندا ہے تے روندا ہے. عرض کیتی بابا پھر فرمایا کہ انہاں بندیاں کول ہن تو بدلے لے، انہاں بندیاں کول بدلے. بابا جی کیویں؟ فرمایا کہ ایس دنیا وچ رہ کے انج دے کم کر جا، انج دے کم کر جا، انج دے میں تہاڈی توجہ دلا رہا، انج دے کم کر جا. جنی دیر تسی سبحان اللہ نہیں آکھو گے اگلا جملہ نہیں پڑھاں گا. ایس دنیا وچ رہ کے انج دے کم کر جا کہ جدوں تیرا جنازہ اٹھے، تیری چار پائی تیرے گھروں نکلے تے سارے ہسن والے روندے ہون تے تیرے چہرے تے مسکراہٹ بکھر دی ہوئے تے کوئی پیار والا تیرے کان وچ منہ لا کے آکھے اوئے تو دا ہستا جا رہا ہے، پچھلے نے روندا جا رہا ہے، تے تیرا جواب اے ہوئے میں کیوں نہ ہساں، اوئے کیا میں کیوں نہ ہساں، قبر دے وچ زہرا تے بابے دے نال ملاقات کرن واسطے جا رہا ہے. موت نال بندہ مردا نہیں، موت بندے نو ماردی نہیں. موت ایک پل ہے. حدیث پاک دے الفاظ نے حضور فرمایا کہ الموت جاسار یوصل الحبیب الی الحبیب. موت ایک پل ہے جڑی محب نو محبوب دے نال ملا لیندی. تے بندہ اے منڈا یا بچہ یا بچی اسی کیویں پیدا ہوئے ہیں؟ یعنی اولاد اللہ تعالیٰ سب تو پہلے کتے رکھتا ہے؟ بابے دی پشت وچ. ایک قرآن فرماتا ہے سب تو پہلے اولاد یعنی ایک پانی دا قطرہ بوند بابے دی پشت وچ ہوندی ہے. اس تو بعد اللہ تعالیٰ اتھوں منتقل کر کے ماں دے پیٹ وچ رحم وچ لے آندا ہے. عرض کیتی یا اللہ جب تو سانو ماں دے پیٹ وچ پالنا سی تے بابے دی پشت وچ رکھن دا کی فائدہ ہے؟ اور قرآن دے وچ دا جواب ملے گا کہ اللہ تعالیٰ قرآن مقدس میں فرماتا ہے کہ جدوں حضرت ابراہیم علیہ السلام نمرودیاں نے منجنیق وچ پا کے تے اگ وچ جھوٹا دیتا نا تے حضرت ابراہیم علیہ السلام گئے اگ وچ تے فوراً فرشتے دا سردار جبرائیل آپ دی بارگاہ وچ حاضر ہویا. عرض کردا ہے کہ اے پیارے ابراہیم کوئی تہاڈا حکم ہوئے یا تہاڈی کوئی بھی گل ہوئے، کوئی فریاد ہوئے تے میں حاضر ہاں. آپ نے فرمایا کہ تو کی کر سکنا ہے؟ جبرائیل نے عرض کیتی کہ پیارے ابراہیم میں اتھے جا سکنا جتھے کوئی نہیں جا سکتا. حضرت ابراہیم علیہ السلام فرمایا کہ مینوں کوئی لوڑ نہیں، وہ آپ ہی ویکھ رہا ہے، میری کوئی تمنا نہیں. اگر وہ یہی رضا ہے تے اسی راضی ہیں. معراج دی رات جدوں جبرائیل سونے دے نال سفر کر رہا نا تے سدرہ تے جا کے رک گیا
حضور فرمایا کہ جبرائیل چل اگے چلیے. عرض کی سونے اگے میں نہیں جا سکتا, اگر ایک پورے دے برابر بھی اگے جاواں تے میرے 600 دے 600 پر سڑ جان گے. سونے فرمایا کہ جبرائیل ایک گل تا دس. عرض کی جی سونیا. فرمایا کہ اگ دے وچ تو میرے دادے ابراہیم نو کی آکھیا سی کہ جتھے میں جا سکدا اتھے کوئی نہیں جا سکدا. فرمایا کہ جبرائیل سن لے, جتھے اج میں محمد جا رہا اتھے تو بھی نہیں جا سکدا. عرض کیتی سونیا میں گلاں تے تواڈے دادے نال کیتیاں نے, تسی کتھے آئے؟ فرمایا جبرائیل میں اس وقت اپنے دادے دی ایتھے پشت وچ رہ کے تیریاں ساریاں گلاں سن رہا سی. میں اج تانوں زندگی یعنی ساری زندگی کی ہے کہ اسی دنیا وچ کیویں جانا انشاءاللہ تانوں میں زندگی تے موت دا فلسفہ تہاڈے سامنے بیان کراں گا. ایتھے اللہ رب اس تو بعد ایتھے منتقل فرماندا ہے ماں دے رحم وچ. یا اللہ پھر فرمایا ثم خلقنا النطفة من علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فقسونا العظام لحما. اللہ فرماندا ہے کہ پھر تیرا ڈھانچہ بناواں گا, پھر ڈھانچہ بناواں گا, پھر کدی میں تیری گوشت دی خون دا لوتھڑا بناواں گا, پھر گوشت دی بوٹی بناواں گا, پھر میں ہڈی بناواں گا, ہڈی اتے پھر میں گوشت پرواں گا. تے بندیا پھر چند مہینے تو ایتھے مردہ رہیں گا تے مڑ ایتھے ہی تیری جان پاواں گا. تے بندہ بول پیا یا اللہ ایتھے؟ فرمایا ایتھے. یا اللہ ماں دے بدن وچ؟ فرمایا ہاں. جدوں اللہ فرمایا نا کہ ایتھے تیری یعنی ماں دے پیٹ تیری میں روح پا دیواں گا, تے فرشتے بول پے یا اللہ اے اسی نہیں آئے. فرشتے عرض کیتی یا اللہ اسی نہیں آئے جڑے بغیر کھان تو پھرنے آئے, اے بشر ای اس نو بھوک لگ جانی ہے, اینو ایتھے بھوک لگ جانی تے اس نے روٹی منگنی ہے, اینو ایتھے ہی پیاس لگنی ہے تے اس نے پانی منگنا ہے, اینو ایتھے ہی آکسیجن دی لوڑ پینی تے اس نے ہوا منگنی ہے. اللہ فرماندا ہے اگر میں انہوں ایتھے نہ دیواں تے پھر مینوں رب نہ آکھیا جے. تے 5 مہینے دا بچہ ہو گیا تے جان پہ گئی تے بچے عرض کیتے یا اللہ تو میرا کی لگنا ہے؟ اس فرمایا رب. تے اس اگے یا اللہ میں تے بھوکا مردا پیا مینوں دے, تو سکے نہ دیواں تے پھر مینوں رب نہ آکھی. یا اللہ کیویں؟ فرمایا ہن ویکھ میں تن دین لگا. سردیاں دا موسم تے 12 بجے دا ٹائم ہے تے ماں نے دھی دے کولوں گرم دودھ منگیا. 5 مہینے دا بچہ پیٹ وچ, سردیاں دے موسم وچ 12 بجے دا ٹائم ہے تے ماں نے دھی کولوں یا پتر کولوں گرم دودھ منگیا. حضرت امام غزالی فرماندے نے کہ مینوں رب دی عزت دی قسم ہے او دودھ ماں نہیں منگیا, او بچہ جیڑا 5 مہینے دا ایتھے پل رہا نا او دا دودھ نو پین نو دل کیتا ہے تے رب نے اس بچے دے لفظ ماں دی زبان تے رکھ دتے کہ مینوں دودھ دیو, مینوں دودھ دیو, مینوں دودھ دیو. اللہ فرمایا نو جلدی دودھ دیو, کدھر بڑا ہو کے اے نہ آکھے کہ او نے میری منی نہیں آئی. اللہ فرماندا ہے اوئے دنیا وچ آ کے بے حیا نہ بنی پیا, اوئے نہ فرمان نہ بنی پیا. میں تو اودوں بھی تیری نہیں کوئی ٹالی آئی جدوں تو ماں دے پیٹ وچ آئے. 70 سال دا بھی ہو کے میری ہک بھی نہیں من رہی. میں تو تینوں ماں دے پیٹ وچ تیرے بنان تے فرشتیاں رولا پایا سی کہ نہ بناویں, لیکن میں پھر بھی تینوں بنا دیتا ہے. او میں تیری کتھے نہیں مننی, تو میری ہک نہیں مان رہا. اللہ فرماتا ہے کہ ایتھوں پھر جدوں بچہ پیدا ہوندا ہے 9 مہینے تو بعد ساری خوراک دا انتظام اللہ تعالی وچ فرماندا ہے. بچہ جدوں پیدا ہو گیا عرض کیتی یا اللہ یہ نہ اماں آکھدا ہے تے نہ اے ابا آکھدا ہے, ہن کی کریے؟ فرمایا اس میں ماں دے سینے تے لٹا دیو تاکہ اس نوں دودھ پلاوے. قرآن مقدس قاری صاحب بیٹھے نے, قرآن مقدس کی سورہ فاتحہ یعنی الحمد شریف تو لے کے سورہ والناس تک کسی جگہ تو کسی عید وچ کسی صورت وچ کوئی بندہ یہ ثابت نہیں کر سکتا کہ اللہ نے ماں دے کسی بھی حصے وچ دودھ سٹا کیتا ہو. اللہ فرمانا دودھ رکھے نہیں تو یا اللہ یہ تو پیندا رہا تے فرمایا مینوں رب کیوں آکھ دے تو میں اپنی قدرت. اللہ فرمایا کہ تسی تانوں پتہ ہے کہ میں دودھ کتوں لینا؟ یا اللہ نہیں, اسی تو بولے بالے تو دس. فرمایا کہ مجھ نوں سکی توڑی پا کے ونڈا پا کے کھال تے گھاہ تے پٹھے پا کے تے پھر اگے چون واسطے بالٹا رکھی کھلوتا ہے, کیا تو نے پہلے دودھ پلایا ہے؟ یا اللہ نہیں. فرمایا پھر کتھوں آیا ہے؟ یا اللہ سی بولے بالے تو ارشاد فرما
سورہ یاسین میں اللہ فرماتا ہے والا ہم فیہا منافع و مشارب. ہن قرآن دا ترجمہ سن کے جڑا بندہ سبحان اللہ نہیں آکھے گا وہ حضور دا عاشق کیویں رہ سکدا ہے. فرمایا اوے بندیا مجھ دے جسم وچ ایک پاسے میں گوبر رکھیا ہے تے ایک پاسے دودھ رکھیا ہے. نہ ایتو دیوار ہے تے نہ ایتو دیوار ہے. ایتے گوبر چل رہا ہے ادھے دودھ چل رہا ہے. گوبر اور خون کے درمیان وچوں میں تیرے پین واسطے خالص دودھ دی نہر نکال دیتی. اللہ فرماتا ہے کہ اور میرے بندے تو 70 سال مجھ چوئی 70 سال مجھ چاہتا رہے کدی گوبر دودھ وچ میں آنا. اور میرے بندہ میں تیرے منہ تے نک اس واسطے رکھیا کہ میرا بندہ سمیل لے کے چیز تو نفرت کردا ہے. اے تسی کدی مجھ دے تھن دی قرآن وچ ہسٹری پڑھو نا تے پھر تانوں پتہ چلے کہ اس نو رب کیوں آکھدے نے. اللہ فرماندا ہے کہ تھن دے اوتے میں 4 جالیاں پا کے مجھ دے تھن دے اوتے 4 جالیاں پا کے پھر اپنے بندے نو فرمانا کہ مجھ نو چو تاکہ میرے بندے دے نک نو گوبر دے ایک ذرے دی بھی سمیل نہ آئے. یا اللہ مجھ دا دودھ آئی آندہ رہتے ماں دا دودھ کتھے رکھے ہی جڑا ہے بچہ پیندہ رہا. فرمایا کہ جدوں ایک دن دے بھکھے بچے نے لب لائے ایک دن دے بھکھے بچے نے لب لائے کیسا حکم دیتا ہے کہ ماں دے سینے تے لیٹاؤ. یا اللہ دودھ تو ہائی نہیں ایک ہی تو پیوے گا. فرمایا کہ جنی دیر بھکھے بچے نے لب نہیں لائے سن ماں دے پورے جسم وچ خون سی تے جدوں بھکھے ایک دن دے بھکھے بچے نے لب ہی لائے نا ماں دے سینے تے رکھ کے تے میں اس خون نو دودھ وچ بدل کے بچے واسطے خوراک رکھا. ہن تے سوچن والی گل ہے وہ ماں سانو جگر دا خون 2.5 سال تک پلاوے اسی وڈے ہو جائیے ماں ہو جائے بڈھی تے اسی ایک گلاس دودھ بھی نہ پلا سکتے. یہ سوچنے والی گل ہے نا. سوچے تو میں عرض کر رہا کہ بندہ پیدا ہو گیا جدو بندہ پیدا ہوتا ہے بچہ پہ جو پیدا ہوتا ہے انہوں زبان تو ہوتی ہے ہاتھ بھی ہوندے نے پیر بھی ہوندے نے لیکن چل پھر نہیں سکتا پکڑ نہیں سکتا بول نہیں سکتا. اللہ فرماندا ہے کہ میرے بندیا تو میرا شکریہ ادا کیوں نہیں کر سکتا. پھر میں تینوں چند مہینیاں تو بعد رڑنا سکھایا. پھر کچھ مہینیاں تو بعد 4 پائی یعنی منجی نو پکڑ کے تینوں کھڑا ہونا سکھایا. پھر کچھ دنوں تو بعد تینوں ہولے ہولے ٹرنا سکھایا. ہن تیرے ہاتھاں وچ طاقت بھی تیریاں اکھاں وچ سارے رنگ بھی آ گئے نے تیرے دماغ دی سوچ بھی بہتر ہو گئی ہے تیرے پیر بھی مضبوط ہو گئے نے. ہن تو کگھی لے کے تے شیشے دے سامنے آ کے اپنے سر تے کنگھی پھیر کے تے اپنے آپ نو تکدا ہے پیا یار میں سونا کڈا لگ رہا سبحان اللہ میں سونا کڈا لگ رہا. یہ اللہ تعالیٰ دی یعنی بن گئے. اللہ فرماندا ہے ہن تو جوان ہو گیا تیری جوانی عروج تے آ گئی. ہن اگر ہاتھی بھی ہے او تیرے پیچھے جنگل دا شیر بھی ہے او بھی تیرے پیچھے. ہن اگر اٹھ بھی تیرے پیچھے. ہن تیرے دماغ دے وچ میں اتنی طاقت رکھ دتی ہے کہ تو وڈیاں ملکاں تے بادشاہی کرے گا. لیکن اے میرے بندیا پھر تے ایسا ٹائم آن والا ہے کہ آہستہ آہستہ تیریاں اکھاں دی بینائی ختم ہوندی جائے گی تیرے کناں دی سماعت کمزور ہوندی جائے گی. تیرے ہاتھ تو ہون گے لیکن تو پکڑ نہیں سکے گا. تیرے پیر تو ہون گے لیکن تو چل نہیں سکے گا. تو فالج دا مریض کینسر دا ہیپاٹائٹس دا یعنی بیماریاں تیرے تے غالب آ جان گیاں. پھر تیرے پتر نے تیرے بڈھے جسم چا کے تے 4 پائی تے رکھ دینا. 4-5 دیہاڑے تیرا پتر تیری نوہاں تیریاں دھیاں تیری بڑی خدمت کرن گیاں. آخر پھر تیرے پتر نے دفتر بھی جانا ہے تیری دھیان تیری نوہاں نے اور بھی کم کرنے نے. 4-5 دنوں تو بعد تیری پھر 4 پائی آ جائے گی برآمدے وچ. ہن تیرا پتر جدوں دفتر چوں واپس آئے گا 4-5 منٹ تیرے کو بیٹھے گا پھر اپنے بیڈ روم چلا جائے گا. تیرے چھوٹے چھوٹے پوترے جدوں تو کھنگے گا تینوں چاگاں کرن گے کہ بابا کھنگدا کیوں. ادو پھر تیرے دل تے سٹ بجے گی او یار جنہ واسطے میں حلال تے حرام اکٹھا کیتا سی وہ سارے میرے نفرت کرن لگ پے.
ہن تیرا پتر جدوں تیرے بڈھے جسم نوں چاہ کے ڈاکٹر کو لے کے جائے گا تے پھر تو دکھی ہو کے اکھاں وچوں چار تروک کے آنسواں تے بھی وگائے گا تے ڈاکٹر دے اگے ہاتھ جوڑ کے کمبدے ہاتھ جوڑ کے آکھے گا ڈاکٹر صاحب کوئی زہر دا ٹیکا ہی تے مینوں لا دے، میں ایس دنیا تے ہن نہیں رہنا چاہتا، میں اپنی زندگی تو بڑا تنگ آ گیا۔ اللہ فرماندا ہے اوے میرے بندیا اگر ہن بھی تینوں میں موت نہ دیندا تے پھر تو کی کریاں؟ ہن جدوں سارے تیرے تو نفرت کرن لگ پے، اوے میرے بندیا مینوں تیرے تے ترس آ گیا، میں اسرائیل نو حکم دیتا اسرائیل جلدی کر، عرض کری یا اللہ کی کرا؟ فرمایا میرے بندے کو ہن اولاد نفرت کرن لگ پئی ہے کہ اسی بابے نو ہن ڈاکٹر کو لے جا کے تھک گئے، بابا مگرو نہیں لاندا پیا۔ اللہ فرماندا ہے کہ میرا بندہ بڑا تنگ آ گیا، جلدی کر میرے بندے نو ہن واپس لے کے قرآن پڑھنے تے پھر ترجمہ کرنے ساری زندگی کی ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ اللہ فرماتا ہے یا ایتھا النفس المطمئنہ، قرآن سن کے دل خوش ہے، ایک باری اچھی کہہ دو سبحان اللہ، پیچھے والے دوست بھی کہہ دو، اپنی زندگی تھوڑا تصور کرو، ہر بندے نے اس دنیا تو جانا ہے تے اللہ کرے اسی سانو